السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیر پنجاب حافظ محمد یوسف پسوری صاحب جلوہ افروز نے ایک دو اشعار سماعت فرماوا۔ حافظ صاحب دا کتاب انشاءاللہ شروع ہو جائے گا۔ گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظارے مدینے دے، گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظارے مدینے دے، جدو مسجد نبوی ویکھیے لوں ٹھر گئے ساڈے سینے دے، گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظارے مدینے دے، جڑے حج کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے، جڑے حج کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے، سو رب دی فیصلے ہوندے نے دل حسد بغض تے کینے دے، ذرا مل کے کہو نا سبحان اللہ۔ او نانا نا کرو لاہور دے رہنا لیا، بہت بڑا عظیم و شان اجتماع اسٹیج بھی اپنی مثالہ پہ عبدالوہاب صدیقی نو خوش کرنوا سیا جو تسانے نہیں بولنا، لیکن جنوں نبی دی نات نہ پیارے، ایمانداری نہ دوویں ہاتھ چک کے کہو سبحان اللہ۔ مزہ آ گیا، سرور آ گیا۔ گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظارے مدینے دے، جدو مسجد نبوی ویکھیے لوں ٹھر گئے میرے سینے دے، گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظارے مدینے دے، انتہائی توجہ ترجملہ میرے پیغلام مرتضی وڑائے صاحب، حافظ زبیر حادث صاحب ذرا توجہ فرمانا۔ میرے نبی دی شان نرالی ہے، امی عائشہ بھی فرماندیاں نے، میرے آقا دی شان نرالی ہے، ام سلمہ بھی فرماندیاں نے، کستوری نالو وکھرے نے، کستوری نالو وکھرے نے، ایک قطرے نبی دے پسینے دے، گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظارے مدینے دے، جدو مسجد نبوی ویکھیے لوں ٹھر گئے ساڈے سینے دے، گلیاں دے اندر ٹور ٹور کے اسکیت نظارے مدینے دے۔ آخر دے دو جملے میرے پائی اصغر اسد صاحب دا حکم مندے ہویا، پھر میں کیوں نہ کہہ جاواں، چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے، آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے، سنیا حسدہ تے دن چڑھ جاندہ ہے۔ محسن حسن بلالی صاحب میاں مار صاحب ذرا توجہ فرمانا، سنیا حسدہ تے دن چڑھ جاندہ ہے، انگلی اٹھا کے او چاننو ہلاندہ ہے، انگلی اٹھا کے او چاننو ہلاندہ ہے، ایسا با کمال سادیا دے گھر ویکھن تے چلیے، چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے، سنیے ہن تیو پیسہ بھی نگال دی، سنیے ہن تیو پیسہ بھی نگال دی، اے بھی پتہ لگا ہنو دیوہ بھی نبال دی، سنیے ہن تیو پیسہ بھی نگال دی، اے بھی پتہ لگا ہنو دیوہ بھی نبال دی، ایسا با جمال سادیا دے گھر ویکھن تے چلیے، سنیے ٹور داتے جگ رک جاندہ ہے، سنیے ٹور داتے جگ رک جاندہ ہے، دنیا ساری دا حسن اوتھے مک جاندہ ہے، ایسی سونی چال سادیا دے گھر ویکھن تے چلیے، چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے، آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے۔